ہے کوئی سخی جیہڑا بابے نوں پیزا برگر کھوا دے؟ اے اللہ دے ناں تے بابے نوں کوئی بریانی کھوا دیو۔ اے اللہ دے ناں تے بابے نوں کوئی ایزی لوڈ کرا دیو۔ وے کون آ؟ اے اللہ دے ناں تے بی بی کچھ دے، تیرے بچے جیندے رہن۔ وے کیہڑا وا؟ آ بی بی، اللہ دے ناں تے۔ کی گل بھائی؟ کوئی پیزا برگر کھوا دے۔ ہیں؟ کی کھلا دے؟ بابے نوں کوئی کھوا دے، بابے نوں بھکھ لگی او۔ بابے نوں بھکھ لگی اے تے بابا اپنے گھروں جا کے کھاوے کھاں۔ اے بابا گھر واسطے وی لین آیا تے اپنی وی کھان آیا۔ اے اللہ دے ناں تے دے دے، بھورا آٹا ہی پا دے۔ بڑا سپیشل بابا بئی۔ وے تینوں تے کتے میں ویکھیا لگدا۔ آ ہن توں بوہا کھولیا تے تیرے سامنے میں کھلوتا، توں مینوں ویکھ لیا اے۔ نہیں نہیں، ہنے نہیں۔ ہاں۔ میں پہلے وی کتے تینوں ویکھیا وا۔ اپنے خواب وچ ویکھیا ہونا بابے نوں۔ خواب، مینوں ایڈے ڈراؤنے خواب آؤندے ہی نہیں۔ بابا ڈراؤنا تے نہیں اے۔ ہور کی اے؟ بابا دم کردا اے، بلکہ یکدم وی کردا اے۔ کی مطلب آ تیرا؟ اے اللہ دے ناں تے بھورا آٹا پا دے۔ آٹا تے میں پا دوں گی، میں تینوں کتھے بھلا ویکھیا، مینوں یاد نہیں آؤن ڈیا۔ کمرے چ ویکھیا ہونا۔ پچھلے کمرے چ؟ نہیں نہیں۔ اگلے چ ویکھیا ہونا فیر۔ نہیں، اگلے چ وی نہیں ویکھیا۔ ہاں۔ کتھے دیکھیا، مینوں ذہن چ نہیں آؤن ڈیا۔ ہاں، وے توں تے چار پنج دیہاڑے پہلے میرے کول آیا سا۔ او آہو۔ یاد آئی؟ او آہو بی بی سچ، او توں تے بی بی پچھلی گلی چ نہیں رہندی؟ ہائے، تیرا بوہا پچھلی گلی چ وی اے تے اگلی گلی چ وی اے۔ کی مطلب تیرا؟ اے اگلی گلی چ وڈا بوہا، پچھلی گلی چ چھوٹا بوہا۔ بی بی، توں تے بڑے وڈے گھر چ رہنی آ۔ وے اونتریا۔ رو نہ۔ پتا تے کر ہویا کی آ؟ اے بی بی رو نہ، رو کے بابے تے شک نہ پوا دئیں۔ پچھلی دفعہ بددعا دے کے گیا، اوتھے طلاق ہو گئی مینوں۔ چل خوشی دی گل آ، کیہڑا روز روز ہوندی آ۔ روز روز کی مطلب آ تیرا؟ بابے دے کم آئیں گی، بابے نوں کچھ دئیں گی، بابا تینوں دعا دے گا، تیرا گھر فیر آباد ہو جائے گا۔ نہیں، آباد تے میں کر لیا۔ ہاں۔ ہاں، ایتھے ہی دوسری شادی کیتی میں، نکاح دوسرا کیتا ایتھے۔ واہ۔ آ ویکھ لا، اوہدے نالوں کتے وڈا گھر آ، بندہ وی وڈا ہی آ۔ کم وی اوہدا وڈا ہی آ۔ کیہڑا وڈا؟ وڈا ہی کم اے تے وڈا گھر لیا نا، چھوٹے کماں آلیاں دے چھوٹے گھر ہوندے آ۔ بزنس مین آ۔ کرائے تے ہوندے آ۔ ہاں جی۔ تے دے نا فیر ایسے خوشی چ بابے نوں 1000 روپیہ دے، بابا تینوں دعا دے گا، اللہ تینوں میرے جڈا پتر دیوے۔ ہے، ہوندا ہی تیرے جڈا۔ ہائے ویکھ لے توں۔ خدا دا خوف کر لا۔ اللہ تینوں مہینے چ طلاق ہوئی، تیرا گھر وی وس گیا۔ ہاں۔ تے بابے جڈا منڈا نہیں ہو سکدا، بابا دعا دے گا تے؟ بابا جادوگر لگدا، بابا گھٹ لگدا۔ بابا، اے کوئی بھورا آٹا پا دے بی بی۔ وے تیرا جھولا کون لاہ کے لے گیا؟ جھولا نہیں، میں کپڑے بدل کے اج آیا واں۔ تے اوہ یونیفارم سی تیرا؟ لے یونیفارم میں باجیاں والا واں بی بی، میرا یونیفارم آ۔ نہیں۔ کہ میں پولیس چ بھرتی ہونا، اوہ یونیفارم پایا، کہ میں گارڈ آں جنہاں یونیفارم؟ او فقیراں دا، اللہ لوکاں دا کوئی یونیفارم نہیں ہوندا، انجے منگن گھروں نکل آئی دا وا۔ وے اوہ یونیفارم اگے ڈونیٹ کرتا توں؟ اوئے نہیں، اوہ دھونا گھر رکھیا، روز کپڑے بدل کے نکلی دا۔ ہاں۔ آ بو آندی ہووے، فیر کوئی خیرات نہیں پاندا، کوئی کول کھلون نہیں دیندا۔ وے توں روز کپڑے بدلنا؟ ہاں، روز کپڑے بدلنا۔ گھر ہوواں تے میں دو واری بدل لینا۔ اچھا۔ ہاں نا، اے اللہ دے ناں تے بابے نوں پیزا برگر کھوا دیو۔ کتھوں منگی جانا، چڑیاں توں؟ میں آوازاں مارنا، کوئی سندا وا نا، اللہ دا نیک بندہ تے کھوا دیندا وا۔ اچھا۔ چل دے 1000 روپیہ۔ نہیں۔ تینوں مبارک ہوئے۔ کاہدی؟ آؤندیاں نصیباں نال ایہہ گھڑیاں۔ ہاں۔ تیرے سہرے نوں سجایا لا کے پھل کلیاں۔ ہاں۔ لیا فیر دے 1000 روپیہ۔ کتھوں؟ ایسے خوشی چ رب نے تیرے ہتھ پیلے کر دتے آ۔ میرے ہتھ؟ ایس عمرے تے یرقان ہووے تے بندہ پیلا ہوندا وا۔ میں، کی مطلب اے تیرا؟ میرا مطلب پیلی ہوئی پئی آ، تینوں شگناں دے رنگ چڑھے پئے نیں، دے بابے نوں کچھ۔ اللہ دا شکر۔ جے بابا تیرے در توں انج ٹر گیا۔ کی ہویا؟ تے فیر بابا تینوں بددعا دے کے جائے۔ ایویں بددعا نہ دئیں وے۔ تے لیا فیر 1000 روپیہ۔ 1000 روپیہ کیوں وے؟ 1000 توں ارے کھلوندا ہی نہیں توں۔ 1000 توں، توں 1000 دیں گا تے میں کھلو جاؤں گا میں۔ کی مطلب تیرا؟ فیر میں تے اگے تھوڑا جانا، فیر تینوں دعاواں دے کے جاؤں گا۔ نہیں دیں گا، فیر بددعاواں دیندا جاؤں گا۔ میری گل سن۔ ہاں۔ اج جدوں جانا رات نوں گھر، ہاں۔ ایہو ہی دھوتی لاہ کے بنھ کے سوں جاندا ہوؤں گا۔ ہاں، بڑا پچھان لیا وا توں۔ تے انج پچھانیا جیویں میں ادھر سوندا واں۔ کی مطلب تیرا؟ میرا مطلب ہے کہ توں مینوں ویکھیا سوندیاں کدھرے۔ دھوتی دی ویسے خیر ہوندی، دھوتی، دھوتی، نہ دھوتی، نہ دھوتی۔ نہیں، ہے تے اوہ دھوتی گئی اے۔ ہیں؟ ہے تے دھوتی آ۔ ہاں۔ ہاں۔ نہیں، تے دنے توں اتے لے کے آ جانا ایں۔ اے اللہ دے ناں تے باؤ جی باہر آؤ۔ کنوں سدن ڈیا؟ بندہ میرا کم تے آ۔ تیرے گھر والے نوں۔ اوہ کم تے آ۔ میں کہیا 1000 اوہدے کول لواں، 1000 تیرے کول لواں۔ آہ بچے جیوندے رہن۔ کیوں، تیرے بچے دی سالگرہ وا؟ 2000 چ توں سالگرہ کرنی؟ نہیں، کوئی گھر راشن پانی پا لاں گے، ماڑے بندے آں بی بی، اللہ دے ناں تے بھوڑا آٹا تے پا دے۔ آہ تینوں کنے دے دتا آٹا؟ آٹا سار پچھوں آٹا لے کے آیا۔ اچھا بھلا تینوں کیہڑیاں کیہڑیاں شیواں دیندے آ لوکی؟ آٹا دیندے، پیسے دیندے، ہور کی کی دیندے وے؟ مینوں سارا کچھ ہی دیندے آ۔ تے توں بددعاواں ہی دینا صرف؟ نہیں نہیں، میں ساریاں نوں دعاواں دینا تے اوہی مینوں دیندے نیں۔ توں ہی آ جیہڑی ککھ نہیں دیندی، صرف گلاں کردی، میرا ٹائم ضائع کردی۔ تیرا ٹائم تاں میں ضائع کرنا ہی آ۔ توں ہر 5-6 دناں بعد آیا کھلوتا ہوندا۔ وے توں کوئی ہور ہی محلہ اپنے لئی چوز کر لا۔ میں جمعرات دے جمعرات آنا ہوندا وا۔ ہاں۔ تے بس باقی 6-7 دن لاری اڈے کڈھ لئی دے آ۔ تے توں جمعرات جو آنا ہوندا وا، ہاں۔ اوہی جمعرات توں دربار تے جایا کر ہاں۔ دربار تے اوتھے واہوا لنگر لونگر مل جاندا۔ ایہہ جمعرات سویرے شروع ہو جائی دا، شام تک گھر منگی دے نیں، بڑے پیسے اکٹھے ہو جاندے آ، آٹا اکٹھا ہو جاندا پورے ہفتے دا۔ ایتھوں فیر دربار تے وی جانا؟ دربار تے نہیں جائی دا آپاں، میلیاں تے جائی دا وڈیاں تے۔ اے اللہ دے ناں تے بابے نوں کوئی بریانی کھوا دیو۔ ایہہ ایڈا مہنگا بابا، وے بریانی تاں اورے کھلوندا ہی نہیں۔ جدوں منگنا تے فیر بندہ دل کھول کے منگے، فیر تھوڑا تھوڑا منگن دی کی لوڑ اے؟ بی بی توں کچھپ کھانی اے؟ کیوں؟ ہولی ہولی کندھ نال لگی، بابے نوں میٹر نہ لاؤنا ای، بابے نوں کرنٹ پوے۔ ایہدے نالوں تے بابے نوں کرنٹ ہی پے جائے۔ ایتھے آ کے مینوں اندر لے کے جا۔ اندر کاہتوں تینوں میں لے جاواں؟ چاہ پانی پچھ، میرے کول دعا لے، میں تینوں کوئی دعا دیاں، کوئی تینوں تویز دیاں، کوئی تیری سس تیرے نال صحیح طرح رہوے، تیریاں نناناں رہن۔ توں بابے نوں اندروں پھول نہیں رہی، توں اپنے نقصان کر رہی ایں۔ میں تویز وی دے بابے نوں ہتھ نہ لا۔ کیوں؟ بابے دی ہر شے ہلن لگ پیندی اے۔ کی تیرے کہن دا مطلب اے ہلن لگ بابے نوں اے ہوندا وا، بابے نوں پرائی عورت ہتھ لائے تے بابے نوں اے کمنی جیہی لگ جاندی اے۔ میں تے زندگی چ پہلی دفعہ ایڈا ہلیا بابا ویکھیا جیہدی ہر شے ہلن ڈئی اے۔ شکر کر توں ہلدا ویکھ تے لیا، نہیں تے بابا کتے ہلدا کوئی ویکھدا ہی نہیں۔ بابے نوں تے ہمیشہ بیٹھیاں ہی ویکھیا جنے ویکھیا۔ میں تے ہمیشہ بابے نوں ٹردیاں پھردیاں ہی ویکھیا۔ تے چنگا ہو گیا، تیری قسمت کھلی پئی اے کہ بابے نوں توں ٹردیاں پھردیاں وی ویکھ لیا، آندیاں جاندیاں وی ویکھ لیا۔ لے اللہ پاک بابے نوں ٹردیاں پھردیاں ہی لے جا فیر توں اتے۔ تے اوہ سانوں بددعاواں دیں گی، اسیں وی تے تینوں اکو ہی دینی اگے طلاق۔ مینوں نہ بددعا دیویں، تیری لگ وی جاندی اے، منحوسا جیہا۔ تے فیر ہن دے 1000 روپیہ، میں تینوں خوش ہو کے دعا دیواں۔ اگے تیری بددعا دی وجہ توں چار نیانے میں اودھر چھڈ آئی آں۔ ایدھر مینوں نکاح کرنا پیا دوسرا۔ چل تے توں مینوں 1000 روپیہ دے، میں تینوں دعا دیاں گا، تیرے نیانے تیرے کول واپس آ جاؤن گے۔ 1000 روپے تاں اورے توں کھلوندا ہی نہیں۔ تے اج کل دا دور کنا، اینی مہنگائی ہو گئی بی بی۔ 10 وی دئی دے ہوندے آ منگن والے نوں۔ جے تیرے کول پیسہ نہیں ہے کوئی، پیسے نہیں ہے؟ نہیں، اللہ دا شکر اے، ایڈا وڈا گھر آ تے پیسے نہیں ہونے میرے کول؟ تے فیر 1000 روپیہ دے، فیر اینا ٹائم تے توں انج لان ڈئی اے۔ جے تیرے کول پیسے نہیں ہے تے جاز کیش کر دے۔ ہیں؟ 1000 روپیہ جاز کیش ہی کر دے۔ تے جے جاز کیش وی نہ ہووے تے؟ جاز کیش نہ ہووے تے فیر توں مینوں ایزی پیسہ کر دے۔ بہت اچھے، تینوں کریڈٹ کارڈ ہی نہ بنوا دیاں؟ نہیں، کریڈٹ کارڈ تے میرے کول اپنے بینک اکاؤنٹ دا وا۔ ہیں؟ ہاں، توں کی سمجھیا؟ میں تے تینوں کہنا چھڈ، توں غلط ویاہ کر لیا، توں جے طلاق ہوئی گئی سی تے میرے نال ٹر پیندی، چنگی بھلی دیہاڑی لانی سی تیری، چنگی جگہ ویاہ ہو جانا سی۔ دے فیر مینوں بددعا۔ بددعا ہن میں تینوں کاہدی دیاں؟ 1000 روپیہ دے۔ ہیں؟ 1000 روپیہ دے۔ 1000 روپیہ وے میرے کول نہ ہووے 1000 تے ہن میں کی کراں؟ آ میں چلی ساں بازار۔ آ لا 100۔ ہن نہ منگیں میرے کول۔ 100 دا بی بی کی آؤندا؟ میں نہیں لینا 100، میں 1000 روپیہ لینا۔ شگناں دا منگیا، اللہ نے تینوں طلاق توں بعد فیر تیرا ویاہ کر دتا وا۔ وے 1000 روپیہ نہیں ہیگا میرے کول۔ 1000 لینا ای۔ وے 100۔ لائی مہر، لینا ای 1000 روپیہ۔ وے کہندے ایہہ اللہ دے ناں تے وی ہو جانا تے سمجھ لے بھنڈاں دی وی کمائی آ جانی۔ برو لائی مولا خیر، جیون جوڑیاں تے سون گھوڑیاں۔ وے اللہ۔ جیون کڑی دے چاچے جنہاں نوں سدا توں فاقے۔ وے ایہدے نالوں چنگا کہ جیہڑے توں ایہہ گھر منگنا، توں تے ویاہواں چ جایا کر۔ بابا ٹو ان ون آ، بابا منگ وی لیندا تے بابا بھنڈ پونا وی کر لیندا۔ ہیں؟ توں مینوں اپنے ویاہ دے آہندی تے رونقاں لا دینیاں ہن بابے نے۔ ہیں، وے گانے وی کر لینا۔ پھڑ 100 نہیں، میں 1000 روپیہ لینا ای۔ 1000 روپیہ نہیں ہیگا۔ شگناں دا 1000 روپیہ لینا ای میں، میں ہن تینوں کہہ دتا ای، میں 1000 روپیہ لینا ای۔ اللہ تینوں جوڑا پتراں دا دیوے۔ لے ہن تیری بددعا توں ڈردی میں لوماں تے لگ جاواں تیرے لئی 1000 اکٹھا کرن لئی؟ نہیں تے توں کہندی سی میرا بندہ ایڈا وڈا وا، اوہدا ایڈا وڈا کاروبار آ، اوہدا ایڈا کھانی۔ میں اوہنوں کہنا بئی میں فقیر نوں 1000 روپیہ دینا تے اوہنے اگوں کٹنا ہی آ۔ کیوں کٹنا وا؟ اللہ دے ناں تے دیو تے فیر ہی رب دیندا وا۔ اللہ دے ناں تے اوہنے کہنا میں تینوں گھر خرچے لئی پیسے دے کے جانا، توں فقیر نوں دئی جا۔ 10 دنیا 70 آخرت۔ اوہ تیرے والی گل ٹھیک آ۔ تے بندے نوں سمجھا نا، اک دئیں گا تے 70 لبھن گے۔ اوہ تے اک واری توں دئیں گی، تینوں 70 واری لبھو گا۔ دے 1000 روپیہ۔ 1000 روپیہ نہیں ہیگا میرے کول۔ 1000 روپیہ جدوں ہوؤ گا فیر آئیں۔ تیرا تے ہن روز دا ہی کم آ، توں ٹریا رہنا وا۔ تیرا کیہڑا کوئی کدی کدی دا کم آ؟ توں دعا نہیں لینی؟ وے دعا لینی آ، آ 100 چ وی دے دے دعا۔ 100 چ مہنگی پیندی تینوں؟ 100 دی دوا نہیں آندی، 100 دی تے ڈاکٹر کول دوا نہیں آندی۔ توں میرے کول دوا منگن ڈئی ایں۔ اپنی دوا 1000 توں تھلے شروع ای نہیں ہوندی، گھٹ توں گھٹ 1000 روپے دی شروع ہوندی اوہ۔ وے تیرا بیڑا غرق ہووے۔ تیرا بیڑا غرق ہووے، ہاں۔ وے پچھلی دفعہ آیا، پچھلی دفعہ مینوں کہندا، مینوں چل 100 دے دے، ایتکی 100 دین ڈئی، کہندے 1000 دے دے۔ وے آ ہن دوبارہ آنا، کہنا آئی فون دے دے مینوں، فریج چک دے اندروں۔ نہیں تے توں پچھلی واری میں جدوں آیا اودوں ویاہی واری ساں۔ تے ہن میں مطلب تیرا ویاہ ہویا تے تینوں الی لگ گئی، زنگ پے گیا تینوں۔ ساڈی بددعا نال ایویں فیر سہاگن ہو گئی آں، فیر نویں چاء چڑھ گئے تینوں، تیرا بندہ نواں آ گیا، نویں کپڑے سوائے، نویں چاء چڑھے، نویاں ہنیاں منیاں ہون لگیاں نیں۔ ہن بابے دیاں دعاواں بددعاواں نال ای کم ہویا وا۔ ہن 1000 دیں گی؟ وے چاء تے چڑھنا ای سہی، ویکھ تاں سہی تیری دھی سوہنی کڈی لگن ڈئی اے۔ دھی کیہڑی؟ میں۔ اگ لگے ایہو جیہی دھی نوں جیہڑی روپیہ 1000 نہیں کڈھ سکدی۔ توں بابا بابے دی دھی، تینوں پتا بابے دی دھی دے کول ہزاراں دے نوٹ ہوندے آ، ہزاراں دے نوٹ۔ ہیں؟ تے توں تے روپیہ نہیں کڈھن ڈئی۔ اے اللہ دے ناں تے بابے نوں کوئی پیزا برگر کھوا دیو۔ 1000 نہیں دینا؟ نہیں۔ اے اللہ کر کے۔ وے، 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 اے اللہ کر کے۔ بددعا نہ دئیں، بددعا نہ دئیں۔ 1000 روپیہ دے۔ وے 1000 روپیہ نہیں ہیگا ہن میرے کول۔ جاز کیش کر دے۔ لے جاز کیش کر۔ میرے اکاؤنٹ چ ٹرانسفر کر دے۔ وے تیرا اکاؤنٹ وی بنیا؟ میرا اکاؤنٹ وی بنیا وا، جے ایس بینک دا بنیا میرا اکاؤنٹ، اک میزان دا بنیا وا۔ وے تیرا گھر پتا نہیں بنیا کہ نہیں بنیا، توں اکاؤنٹ بنا لیا اے۔ میرا گھر ویکھ لے، توں بھیناں نوں وی طلاقاں کرا کے تے میرے نال ویاہ کرا لے۔ توں میرا گھر ای نہیں ویکھیا، 3 کنال تے میرا گھر آ۔ دے 1000 روپیہ اللہ دے ناں تے۔ وے نکھتیا وے، اینا پیسہ اکٹھا کر لیندے ہو وے تسی۔ اللہ دے ناں تے 1000 روپیہ۔ وے نہیں ہیگا مرنیا، نہیں ہیگا۔ اللہ تینوں پت دے۔ اللہ مینوں اللہ تینوں حج کراوے۔ آمین۔ اللہ تینوں عمرہ کراوے۔ آمین۔ اللہ تینوں اتے اپنے کول بلاوے۔ آمین۔ وے تیرا بیڑا غرق ہو جائے وے، ستیاناس خانہ خراب، اونتری دیا بچیا، نکھتی دیا۔ بابے نوں گالاں کڈھ رہی ایں۔ یا اللہ، ایہنوں طلاق ہو جا۔ یا اللہ، اج بندہ ایہدا آوے، ایہنوں طلاق ہو جا۔ میں جدوں اگلی واری آواں، مینوں منگدی نظر آوے۔ وے پچھوں ماپیاں ولوں جیہڑا بیگ لے کے آئی آں، میں کی طلاقاں اکٹھیاں کرن واسطے لے آئی؟ کنویں طلاق ہوئی تینوں؟ ہالے تے پہلی ہوئی اے۔ پہلی، پنجاں the package کر۔ او یا اللہ۔ پھٹے منہ تیرے تے۔ وے، وے چولا جیہا، منہ چنگا نہ ہووے، بندہ گل تے چنگی کر لوے۔ 1000 روپے، ایہہ موبائل ای دے دے۔ وے موبائل، وے، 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 وے موبائل، وے۔